ٹھیک اے ادریس اوئے، اک ہفتہ بس توں ہور پٹھے لے کے جانے میرے۔ آ توں ای رکھ لا۔ میں تر کے چل جاؤں گا۔ دے تھوڑا ای آ یار، کی ہو گیا؟ تے توں لد لے ماما، میرے تے جگہ وی نہیں بچی اتے۔ توں جا کے اگے لد لئیں نا۔ اگے میں کتھے، اگے اپنی جگہ تے۔ بھائی جان، میں تیرے پٹھے لے کے جاندا رہیا جدوں انجن کرایا سیگا۔ توں میرے تے ہن ایداں نہ کر۔ آندا سیگا۔ میں تیرے اکو دن ای اٹھ پنڈاں لے گیا۔ دن گننے آپاں۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ کل انجن کرا کے لے کے آیا نا موٹر سائیکل دا میں، تے میں سوچدا سی یار کوئی جگہ ہووے، تھوڑا لمبا ٹور ہووے جتھے جاواں تے موٹر سائیکل دی جیہڑی رننگ اے نا نیڑے لگ جاوے، کیونکہ ریڑھی وچ جوڑنا ہوندا مڑ کے ایہنوں، تے ہجے ریڑھی چ جوڑ نہیں سکدے رننگ توں بغیر ایہنوں۔ اج موقع ملیا وا، جنڈانوالے جانا سی تے اگے 40 چک، اس جگہ تے تھوڑا جیہا کم وی آ۔ کم کی آ اوتھے، اوہ تہانوں جا کے دکھاندے آں تے چلدے آں۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے، تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ اج وی پٹھے میں ادریس نال لے کے آیا تے کوئی 4-5 دن یا ہفتہ ہجے ہور لیاواں گے۔ تے پر ایہدی نا رننگ جیہڑی نا اوہ مکمل کرنی پہلاں ضروری آ، نہیں تے جیہڑا خرچہ ہویا نا 15,500 روپیہ سارا ضائع ہو جانا ساڈا۔ سائیکل میں چھاں تے کھلاریا ہویا سی ایتھے۔ میں ایہدا مونوگرام تے ہارن جیہڑا لے کے آیا سی نال لا لیا۔ پچھلی جیہڑی بیک لائٹ آ اوہ وی لا تی ہوئی آ۔ باقی تقریباً ہر شے ٹھیک آ، بس پٹرول پوانا وا تے ہولی ہولی جانا پینا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً نا سارے روڈ اس طرح نا نویں بنے ہوئے آ۔ اس طرح دے روڈ تے 40 دی سپیڈ رکھنی جیہڑی نا بہت مشکل ہو جاندی اے۔ پتہ نہیں لگدا ہیگا کس ٹائم جیہڑی نا سپیڈ 60-70 تے پہنچ جاندی موٹر سائیکل دی۔ میں ہولی ہولی جاندا پیا۔ اج سارے جیہڑے نا کراس کر کر کے مینوں اگے لنگھی جانا ساریاں نے۔ اج آپاں ساریاں دے پچھے پچھے جاواں گے۔ کتے روڈ ڈبل آ تے کتے سنگل آ، جس طرح سنگل روڈ آ، پر ہیگے سارے کارپٹ بنے ہوئے۔ ٹبیاں وچ وی تے پدھری جگہ تے وی جدھر نوں چل جا، سارے روڈ جیہڑا وی آئی پی روڈ بنے ہوئے آ۔ کوئی چھوٹا موٹا روڈ، لنک روڈ رہ گیا ہووے تے نہیں تے تقریباً سارے روڈ جیہڑا مکمل ہو گئے۔ جس پنڈ اسیں جاندے پئے آں، پنڈ دے اسیں نیڑے لگ گئے آں۔ ایدھر وی روڈ جیہڑا نا دوبارہ بندا پیا سارا۔ جے مینوں پتہ ہوندا نا، میں دوسرے روڈ تھلے آنا سیگا فیر۔ نہیں تے فیر آہ حالت ہوندی اے اس روڈ تے، زیادہ تر موٹر سائیکل جیہڑا نا کھچنا ای پیندا وا پنچر ہو کے۔ پنڈ دے نیڑے تے لگ گئے اسیں، چوک تے آئے کھڑے آں باہر، پر 40-50 دی سپیڈ تے چلانا نا موٹر سائیکل بہت اوکھا۔ ہولی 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 مینوں تے دیر ای بہت لگ گئی آندے۔ تقریباً میں کہندا 1.5 گھنٹہ لگ گیا ہونا۔ ویسے ہیگا سارا تقریباً 40 منٹ دا سفر آ سارا، جیہڑا 1.5 گھنٹے چ کیتا وا۔ آہ گاں کھڑی ایتھے فار سیل نا، اسیں ایہہ گاں دیکھن واسطے آئے آں تے تہانوں وی دکھاندے آں، ایہنوں تور کے دکھاواں گے تہانوں ہنے۔ تے اگر کوئی بھائی لینا چاہوے تے اوہ وی خرید وی سکدا۔ بھائی شکور ہوناں کول کھڑی اے ایہہ تے تہانوں تور کے دکھاندے ہنے۔ پرے لے جاؤ، پرے نوں لے جاؤ۔ 13-14 کلو دُدھ ہے ایہدا دو ٹائم the. آہ چھوٹا لنک روڈ آ، ایہہ روڈ ہجے بنن والے رہندے اس طرح دے۔ اس بعد آہ دیکھ لو ٹبیاں دے وچ کس طرح بڑا چوک بنایا ایہناں نے، کنا سوہنا کر کے۔ جنڈانوالے اسیں پہنچ گئے آں۔ اس شہر نال نا ساڈیاں بڑیاں یاداں وابستہ۔ زندگی دا تقریباً سال ڈیڑھ ایتھے ضائع کیتا اسیں، پیسہ وی، تے کدی موقع ملیا تے سٹوری اپنی کدی سناواں گے تے دساں گے فیر ایہدے وچ۔ خان ہوناں دی اصل دکان جیہڑی اے نا، اوہ پچھے اے۔ خان، شابر ڈبل کر دے یار، گر جائے گا۔ آہ کی ہو گیا؟ کھجوراں لئیاں سی، کھجوراں ڈِگ گئیاں کتے۔ گھر اسیں آ گئے آں تے کھجوراں لئیاں سی اوتھے میں جنڈانوالیوں، اوہ راہ چ کتے گر گئیاں۔ پتہ نہیں کتھے گریاں، کتھے نہیں گریاں ہیگیاں۔ نال خالی شاپر ٹنگیا ہویا ہیگا۔ اودھروں واپس آ گیا میں تے ہن چلے آں اسیں ادریس دے مربے۔ ایہناں دے مربے دے کے آنی روٹی تے نال اک موٹر سائیکل دے کے آنا اوتھے۔ بندہ پانی لاندا پیا نا، فیر راتی واپس آ جائے گا پانی لا کے آپی۔ تے میرے موٹر سائیکل تے آنا واپس۔ ادریس، بڑا دل رکھ کے تے میں نال بٹھا کے لے کے آنا موٹر سائیکل تے۔ رننگ چ موٹر سائیکل آ تے اک بندہ الاؤڈ آ صرف اوتھے۔ چلو، میں تر کے آ جاؤں گا فیر۔ ہاں، توں تر کے نہیں، بٹھا لوں گا تینوں میں، چل۔ اچھا۔ ہاں، چلو، گزارا کراں گے۔ آ جا۔ مہربانی۔ کدھر گیا تیرا موٹر سائیکل؟ اوہ وی لیک ہو گئی آ، پانی تاں آندا پیا ایس کیارے چ۔ ایہنوں بند کر۔ توں بند کر لئی، ایہہ ہو گئی بند۔ تھلوں مورا استاد جی ایہدے۔ تھلوں نکلدا پیا پانی۔ ہاں۔ کہی ہے نہیں ہن اپنے کول۔ اوئے خیرو، موگیاں پچھے لیک ہوئیاں کھڑیاں دو یار، چنگا بھلا پانی جان ڈیا وا۔ اوہ دیکھیں یار اوہناں نوں، بند کریں۔ کہی کوئی نہیں ساڈے کول نہیں تے۔ آ گیا۔ کتھے آ؟ بھائی جان، آہ نکلدا پیا، آہ دیکھ، پانی تھلوں نکلدا پیا وا۔ ہاں۔ تلوں نکلدا پیا، تلوں جڑ چوں دیکھ، موگی دے تل چوں۔ تل چوں نہیں لگنا نا پیر، پیر سائیڈ توں ہی لگنا، ادھروں لگنا یا ادھروں لگو گا۔ ویڈیو بندی، جلدی نکا بنے گا توں۔ جلدی نوں میں نیشنل ایوارڈ لینا۔ ہاں؟ وی تینوں لگو گا لوکی وی نہیں دیکھدے پئے، چھیتی چھیتی نکا بن دواں۔ کوئی نہیں حال سنا تیرے اللہ دا۔ سارے تن بندے تیری ویڈیو دیکھدے آ، مینوں کہیں نہیں دیکھنا۔ ہیں؟ تن بندے تھوڑے آ وی دیکھن والے۔ اوہ تن وی اسیں آپ ہی۔ اوئے، ایداں نکا بنی دا وا۔ او توں چپ کر۔ اگلی واری ایتھے 5 فٹ دا نکا بن جانا ایتھے، جے سانوں توں بندا رہیا تے۔ اگلی واری پانی دیکھ کدوں لگنا۔ توں مینوں لگدا اودوں تک اوہدا نوکری چل جانا وا۔ آپے بنھدے رہن فیر۔ آہو۔ چل پیر مار پچھے نوں، پچھے پیر مار کے بٹھا دے۔ میں تے مٹی تے پوری کر۔ مزہ آیا اج فیر؟ ہے اوئے۔ ٹھیک آ۔ روٹی کھا لو ہن۔ روٹی کھاندے، ہجے دو گھڑے ہور بھر لین دے ایہناں نوں۔ دو پور بھاویں چار پور ہو جا، چودھری۔